کہ 100 روگاں دا نام اے اکو، جس نوں کہن وچھوڑا۔ او یار جنہاں دے چھڈ کے ٹر گئے اوئے، کدوں روندے نہیں تھوڑا۔ میں اپنے چودھریاں بادشاہاں دی نذر کر رہیا۔ میرا ایہہ بڑا دردناک کلام اے، میری سرکار میاں محمد بخش کھڑی شریف آلیاں دا۔ تو ولیاں دا کلام اے، بہت ہی دردناک کلام اے، بھراواں دا وچھوڑا۔ میں جناب دی خدمت چ اپنے چودھریاں دی پیش کر رہیا۔ تے سنو جناب، میاں صاحب کی لکھدے نیں۔ او بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باہواں۔ بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باہواں۔ بابل سر دا تاج محمد، اوئے ماواں ٹھنڈیاں چھاواں۔ بابل سر دا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اے ماں مرے تے اوئے پیکے مکدے، اوئے پیو مرے گھر ویلا۔ ماں مرے تے پیکے مکدے، پیو مرے گھر ویلا۔ مر جان ویر پیارے محمد، اوئے اجڑ جاندا ای میلہ۔ جے کر مرن ویر پیارے، اوئے اجڑ جاندا جے میلہ۔ تے جدوں سنگی دل دے ٹر جان نا، تے فیر بھرا ہون، باہیں ہون، جدوں باہیں ٹٹ جان تے گلاں چ پے جاندیاں نیں۔ دعا کرو کسے نوں بھراواں دی سٹ نہ لگے۔ تے فیر دل نہیں لگدا۔ بندہ بھاویں ملیشیا ہووے، بھاویں سعودی عرب ہووے، بھاویں پاکستان دے کسے کونے تے وی ہووے، ہر وقت یار دی جھلی لگی رہندی اے تے فیر بھراواں دی سٹ۔ تے میاں صاحب لکھدے نیں کھڑی شریف والے، میں بول پیش کر رہیا اپنے چودھریاں بادشاہاں دی نذر۔ بڑا دردناک کلام اے، ذرا سننا۔ اے ٹر گئے یار محبتاں والے، اوئے نال ہی لے گئے نی ہاسے۔ ٹر گئے یار محبتاں والے، اوئے نال ہی لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، اوئے جائیے کیہڑے پاسے۔ دل نہیں لگدا یار محمد، بئی جائیے کیہڑے پاسے۔ اے ہسن کھیڈن توں نال لے گیوں، اے سٹ گیا ڈونگھے فکراں۔ ہسن کھیڈن نال لے گیوں، پا گیا ڈونگھے فکراں۔ پاٹی لیر پرانی وانگوں، اوئے ٹنگ گیا وچ ککراں۔ پاٹی لیر پرانی وانگوں، ٹنگ گیا وچ ککراں۔ اے ہجر تیرا جے پانی منگے، میں کھوہ نیناں دے گیڑاں۔ ہجر تیرا جے پانی منگے، کھوہ نیناں دے گیڑاں۔ جی کردا میرے کول جے ہوویں، میں درد پرانے چھیڑاں۔ جی کردا میرے کول جے ہوویں، میں درد پرانے چھیڑاں۔ اے دکھیے دی گل اوئے دکھیا سندا تے سکھیے نوں کی خبراں۔ دکھیے دی گل دکھیا سندا اوئے سکھیے نوں کی خبراں۔ یار جنہاں دے موت نے مارے، او تک تک روندے نی قبراں۔ یار جنہاں دے موت نے مارے، او تک تک روندے نی قبراں۔ اے ہتھیں دفن جنہاں نوں کریے، اوئے لے جائے آس انہاں دی۔ ہتھیں دفن جنہاں نوں کریے، لے جائے آس انہاں دی۔ دور گیاں دی یاد محمد، اوئے دل دل چوں مول نہیں جاندی۔ دور گیاں دی یاد محمد وئی دل چوں مول نہیں جاندی۔ او لے ہاں یار حوالے رب دے، اوئے پئیاں نیں ویکھ جدائیاں۔ لے ہاں یار حوالے رب دے، پئیاں نیں ویکھ جدائیاں۔ نہ وس تیرے، نہ وس میرے، وے رزق مہاراں چائیاں۔ نہ وس تیرے، نہ وس میرے، او رزق مہاراں چائیاں۔ اے بک بک مٹی او پا کے سجنو، پا کے سجنو، پا کے سجنو، تے کردے ڈھیری اچیرا۔ بک بک مٹی پا کے سجنو، اے کردے ڈھیری اچیرا۔ پڑھ درود گھراں نوں آؤندے، او پرت نہیں پاؤندے پھیرا۔ پڑھ درود گھراں نوں آؤندے تے پرت نہیں پاؤندے پھیرا۔ آخری بول پیش کر رہیا۔ ہر قوال، ہر گاؤن والا آہندا ہوندا اے، لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں دے۔ کیونکہ ایتھے ہن دوبارہ جیہڑے ٹر گئے نیں، انہاں نہیں ملنا۔ حاجی عالم لوہار نے آکھیا، چڑھدے ساون چڑھائی کیتی، دریا پئے وہندے نیں رل کے۔ اور جنہاں پانیاں اج لنگھ جانا اے، فیر نہیں آؤنا بھلکے۔ ایہناں سوہنیاں مونہاں تے مٹی پینی تے فیر نہیں بہنا رل کے۔ تے او جیہڑا میاں صاحب نے بول لکھیا اے نا، او حشر دا لکھ چھڑیا اے کہ اس دن ساریاں ملنا اک دوجے نوں تے پچھاننا فیر نہیں کسے نوں۔ اوتھے نفسو نفسی دا عالم ہونا اے۔ ایتھے جیہڑے جنہاں باجھوں جھٹ نہیں گزردا، میاں صاحب نے لکھیا نا کہ جنہاں باجھوں جھٹ نہیں گزردا، انہاں واسطے فیر بندہ شکلاں بھل جاندیاں نیں بندے دیاں، ناں بھل جاندے نیں۔ تے میں جناب دی اپنے چودھریاں بادشاہاں دی خدمت وچ بڑا پیارا بول پیش کر رہیا میاں محمد بخش دا۔ تے سنو جناب۔ او لے او یار حوالے رب دے، او میلے چار دناں دے۔ لے ہاں یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اوہ دن عید مبارکی ہوسی، او جس دن فیر ملاں دے۔ اوہ دن عید مبارکی ہوسی، او جس دن فیر ملاں دے۔